بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ اک بھرا نے کمنٹ کیتا سی، آج دنیا کو صرف وہ قومیں لیڈ کرتی ہیں جو سائنس اور ٹیکنالوجی میں اپنی عوام کو تعلیم یافتہ کرتی ہیں۔ میں جواب دتا سی، اسی وی ایہی کہنے آں، قوم نوں ماں بولی وچ سائنس تے ٹیکنالوجی سکھاؤ۔ انگلش اک زبان اے اور اوہ ایسی زبان اے جیہڑی سائنس اور ٹیکنالوجی سکھان دی راہ دے وچ سب توں وڈی رکاوٹ اے۔ ساڈی ساری توجہ انگلش نوں رٹا لان تے لنگھ جاندی اے، انگلش دے سپیلنگ یاد کردیاں گزر جاندی اے۔ سائنس تے ٹیکنالوجی تے اسی پڑھ ای نہیں سکدے۔ دنیا نوں اوہی قوماں دنیا چ اگے گئیاں نیں جنہاں نے اپنی زبان دے وچ ترجمے کر کے سائنس اور ٹیکنالوجی پڑھائی اے۔ اوہ سوئٹزرلینڈ دی وی میں مثال دتی سی، اوتھے چار سرکاری زباناں نیں، انج ای پنجابی، پشتو، سندھی، بلوچی دے وچ ڈاکٹری، انجینئرنگ، IT, ہر شے پڑھاؤ گے، سائنس ٹیکنالوجی پڑھاؤ گے، ترجمے کرو گے، وڈے وڈے ترجمہ گھر بناؤ گے پاکستان چ، انھے واہ ترجمے کرو گے، چینی، جاپانی، روسی، انگلش، سپینش، ترکش، عربی، ساریاں زباناں چوں ترجمہ کر کے ساڈے پنڈاں تک علم پہنچاؤ گے، ساڈے کساناں نوں جدید ہنر سکھاؤ گے، ساڈے مزدوراں نوں جدید طریقے سکھاؤ گے، تے انشاءاللہ پاکستان تیزی نال ترقی کرے گا۔